قرآن اسی وینے ہیں نا لوہے نو زنگ لگ جاندہ ہے، ایدہ زنگ اتارنا ہے جی مٹی دا تیل استعمال کرو لوہے دا زنگ اتر جاندہ ہے، فلانا کیمیکل بڑا اچھا بڑا شاندار ہے لوہے دا زنگ اتر جائے گا۔ سونے ہو جی میں لوہے نو زنگ لگ جاندہ ہے ایویں دلانو بھی زنگ پہ جاندہ ہے، گناہ کر کر کے غلطیاں کر کر کے جرماں دا ارتکاب کر کے اللہ دیاں نافرمانیاں کر کر کے ایویں سونے او دلاں نو زنگ پہ جاندا ہے۔ اے میرے مالک لوہے دا زنگ کیمیکل نال اتردا ہے، دلاں دا زنگ کیویں اترے گا؟ فرمایا قرآن پڑھ لو اللہ دلاں دا زنگ صاف فرما دے گا، قرآن پڑھ لو دلاں دا زنگ اتر جائے گا۔ ارے اس نبی دی ذمہ داری اس پیغمبر علیہ السلام دی ڈیوٹی ہے جڑے لوکاں نو آ کے اللہ دا قرآن سناندے نے انہاں دے دلاں نو پاک کر دیندے نے، انہاں دے دلاں نو صاف کر دیندے نے بتاں دیاں پلیدیاں تو، شرک دیاں پلیدیاں تو۔ اور نبی پاک علیہ السلام دی ذات ایویں یہودی جڑے سن حضور دی آمد تو پہلے آپ دے نشانات بیان کر دے، اے بھی وہ دی نشانی ہوئے گی آخری نبی دی، اے بھی نشانی ہوئے گی، اے بھی نشانی ہوئے گی، لیکن جدو نبی علیہ السلام دنیا تے تشریف لے آئے تے پتہ ہون دے باوجود میرے مصطفیٰ دی نبوت دا واضح انکار کر دیتا۔ کئی چدراواں بچان واسطے اللہ تو دور ہو جاندے نے، لیڈریاں بچان واسطے حق دا پتہ ہون دے باوجود حق دی مخالفت کر دے نے۔ اینا پتہ یہودیاں نو بھی ہے، پتہ اینا عیسائیاں نو بھی ہے، اے جیڑا نبی آیا حق لے کے آیا، قرآن لے کے آیا تے اے نبی 100% اللہ دا آخری نبی ہے تے سچا نبی ہے۔ بلکہ ایک دن نبی علیہ السلام آپ دے کول ایک نوجوان یہودی، مسلمان نہیں سی، یہودی حضور علیہ السلام دے کول اکثر آنا جانا ایدہ لگا رہندہ، حضور نال پیار بڑا کردہ، نبی پاک نال محبت بڑی عقیدت رکھدہ۔ تو انہوں پتہ ہے بعض اوقات ایسا ہوندہ ہے کہ کئی لوگ نہ اپنی جماعت دے، نہ اپنے مسلک دے، نہ اپنی تنظیم دے، نہ اپنے گروپ دے کوئی تعلق نہیں ہوندہ، لیکن بڑا پیار کردے نے، بڑی محبت رکھ دے نے، بڑی عقیدت رکھ دے نے۔ کئی اپنے وڈن جو کہ سلام لینا گوارا نہیں کر جو، کیوں جی کاری صاحب؟ کدی کدی انج بھی ہوندہ ہے یہودی سی لیکن حضور نال بڑی عقیدت بڑی محبت۔ ایک دن حضور علیہ السلام صحابہ نو پوچھا بھی وہ منڈا جڑا سی نوجوان نظر نہیں آ رہا، کنے دن ہو گئے نے؟ سونے ہو پتہ کر لینی، پتہ کیتا، آ کے عرض کیتی سونے ہو تے سخت بیمار ہے۔ واہ سونے ہو تواڈے حوصلے تو قربان جاواں، آپ فرماندے نے بیمار ہے تے آؤ پھر او دا پتہ لے آئیے۔ سبحان بیمار ہے تے آؤ پتہ لے، ساڈے والا حال تے تھوڑا ہے، انہیں فلانا بیمار ہے، انہیں قسماں نو کھایا، کو ساڈے گروپ دا او کو ساڈی جماعت دا، او کو ساڈی تنظیم دا، او دا ساڈے نال کی تعلق واسطہ ہے؟ او میں من لینا تیرے مسلک دا نہیں، تیری جماعت دا نہیں، تیرے گروپ دا نہیں، رب دا واسطہ ہی مسلمان تے ہے نا۔ اور نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جیڑا بندہ کسے بیمار دی بیمار پرسی کرن واسطے جاندہ ہے محض اللہ دی رضا واسطے، اے نہ ارادہ ہوئے کہ بندہ بابا سرمایہ دار ہے کسی لئے کام ہی پہ جاندہ ہے، کوئی بندے نو ادھار ہی لینا پہ جاندہ ہے تے پتہ کرنا چاہیے ہے تے ضرور ہو دی خیریت دریا، اے نا نیت ہوئے میں اپنے اللہ نو راضی کرنا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے دن ویلے اے بندہ جا کے ہو دی بیمار پرسی کر دا
شام تک 70,000 ملائکہ اے دے واسطے اللہ کو بخشش دیا دعاواں کر